السلام علیکم fans, welcome to our YouTube channel Punjabi شوق۔ تے دوستو، حاضر ہے تہاڈا ویر ارسلان تہاڈے واسطے اج دی اک نویں ویڈیو لے کے۔ جس طرح کہ ٹائٹل دیکھ کے پتہ چل گیا ہونا، کوکر سپائنل، ٹھیک آ۔ تہانوں تھوڑا جیہا پہلے بریف کردا جاواں کہ ویسے تے بیسیکلی امپورٹڈ بریڈ آ۔ ساڈے دوست ایہنوں کجھ لوک پنیئر پینٹر وی بلاندے آ، مگر پچھے تسیں دیکھ رہے ہو ریمو میل، ایہنوں کہندے آ پیور بریڈ دے وچ، ٹھیک آ۔ کوکر سپائنل ایہدا انگلش نیم آ اور ایہہ شو لائن دے نیں۔ ایہدے وچ دو لائناں ہوندیاں نیں، اک ورکنگ اور اک شو لائن۔ ایہہ پیور شو لائن دے نیں، گھر چ رکھن والے، کوٹھیاں چ، گھر دے وچ خوبصورتی واسطے، ٹھیک آ۔ ایہہ ڈیریاں شیریاں تے رکھن والی بریڈ نہیں ہیگی، کیونکہ ایہہ لانگ کوٹ ہوندے آ۔ اینے کو ایکٹیو تے خوبصورت آ۔ تہانوں پچھے دکھاندا جاواں کہ پارک دے وچ صرف آہ بچہ ہی کھڑا وا میرے توں علاوہ، ہور ایس ٹائم کوئی اسیں کتا پٹھانا اگے نہیں کھڑا کیتا، کوئی چیز نہیں ساڈے اگے ہیگی، فیر وی بول رہے نیں، ٹھیک ہے۔ تے سیکیورٹی دے لحاظ نال تے بمبے پاڑ کم پٹدے آ۔ گراج چ بنھے ہون، کوئی گارڈ، کوئی بندہ گیٹ چوں لاگے تہاڈے گزرے گا وی نہ، فوری شور شروع کر دیندے آ۔ تے سب توں پہلے تے دوستاں نوں اپنا دسدا جاواں، ٹھیک ہے، کانٹیکٹ نمبر 03015014241، 0301 5014241۔ اگر تسیں سانوں کسے آؤٹ آف کنٹری توں رابطہ کردے ہو، فیر +92 301 501514241، ٹھیک ہے۔ ایہہ نمبر آ +92 3015014241۔ ایہہ میرا کانٹیکٹ نمبر ہے، واٹس ایپ وی میرا سیم نمبر تے آ۔ تے ایہہ اپنا فیمیل آ، ٹھیک آ، ایہہ جینی، ایہہ میل آ۔ تہانوں ون بائی ون چیک کروانا وا۔ جنے ایکٹیو نیں، ایہہ شاہد والی گل ہی آ کہ آن کوشش کراں گے کہ تہانوں سلو مو دے وچ وی چیک کراواں۔ آہ ویکھو، صرف اوہ بچے آ پچھے، اوہ صرف بچے آ تے اوہناں نوں ویکھ کے بھونک رہے نیں۔ تے ماشاءاللہ خوبصورت چیز آ گھر دے وچ رکھن والی۔ جس دوست نوں چاہیدی ہووے، میرے نال رابطہ کرے تے انشاءاللہ تعالیٰ کارگو دی فیسلٹی نال اویلیبل ہوئے گی۔ فیر ایہہ آؤ، فیر ویڈیو دے اگے چلدے آں۔ جی فرینڈز، ایہہ جے ریمو، ٹھیک ہے، ایہہ میل آ، ٹھیک ہے، ایہہ ریمو میل آ تے دوسری فیمیل آ۔ تقریباً لگ بھگ 10 توں 11 مہینیاں دی عمر ہو گئی آ۔ فیمیل وی پہلی ہیٹ تے آن واسطے تیار آ تے کوالٹی ماشاءاللہ تہاڈے سامنے آ، خوبصورت چیزاں نیں۔ ایہہ ریمو بوائے، ٹھیک ہے، تقریباً 1 fit ایہدی ہائٹ ہوئے گی مشکل دے نال، ٹھیک ہے۔ شو لائن دے نیں، شو لائن دے کوکر سپائنل چھوٹے ہوندے آ۔ صرف اوہ بچے نوں، ٹھیک ہے۔ تے جوڑا ہی سیل کرنا وا، الگ الگ سیل نہیں کرنا ایہہ وی، کیونکہ جس توں لیا اوہنے وی کہیا، "ارسلان بھائی، ایہہ جوڑا ہی رہندا وا۔" فیمیل بنھی ہوئی ویکھو، صرف آہ بچے نوں ویکھ ویکھ بول رہا ہے۔ تے ایہہ اوئے بوائے، ایہہ جی ٹھیک ہے، میل ہے کوکر سپائنل بریڈ دا تے تقریباً 10 توں 11 مہینے دی ایج ہو گئی آ۔ کن ویکھ لو تسیں ایہدے کڈے کڈے آ۔ ایہہ ریمو بوائے پیور لانگ کوٹ دے وچ آ، ٹھیک آ، جت والے نیں۔ تے نیکسٹ تہانوں فیمیل وی چیک کرانا، اوہ ویکھو بنھی ہوئی بول رہی آ۔ ایہہ میل آ، ایہہ ریمو، ریمو بوائے۔ ہن چلدے آں جی فیمیل دی طرف۔ ٹھیک ہے، ایہہ دونوں بھین بھرا نیں اور چاکلیٹ بلڈ لائن دے وچوں آ۔ ماں باپ ایہناں دے چاکلیٹ سیگے تے ایہہ دونوں بلیک آ۔ ہلکے جیہے پنجیاں دے اپر ایہناں نوں چاکلیٹ شیڈ آندے آ، ٹھیک آ۔ تے نالے اپنا ایہناں دے اوہتے آ اکھاں دے اپر وی چاکلیٹ شیڈ نیں۔ صرف اوہ بچے کھڑے آ پچھے، تسیں دیکھ سکدے ہو شاید ویڈیو نوں، اوہناں بچیاں نوں ویکھ کے بول رہا ہے۔ یعنی اینے کو ایکٹیو آ کہ تہاڈی سوچ توں وی زیادہ۔ جداں گولی چلدی نا گولی، ہر گولی نالوں میں کہندا تیز چلدے آ۔ ٹھیک آ، ایہہ میرے کول، میرے گھر ایتھے فیصل آباد موجود آ۔ جیہڑا وی کوئی دوست سیریس بندہ ہووے، ساڈے نال کانٹیکٹ کرے تے انشاءاللہ تعالیٰ کارگو دی فیسلٹی دے نال اویلیبل ہون گے۔ کوالٹی ماشاءاللہ تہاڈے سامنے آ، چیک کر سکدے ہو۔ پیور شو لائن دے نیں۔ ٹھیک ہے، آہ لو، ہن تسیں کتے دی آواز سن لئی ایہناں نے۔ ایہناں نے جنہے ایتھے پارک رہنا، ایہناں نے چپ نہیں کرنا ہیگا۔ نمبر میرا 03015014241، ڈسکرپشن چ وی میرا نمبر ہوئے گا، اوتھوں وی تسیں میرے نال کانٹیکٹ کر سکدے ہو، ٹھیک ہے۔ تہاڈے واسطے تہاڈا ویر اک تحفہ لے کے آیا جناب فیصل آباد توں۔ خوبصورت چیزاں، شوقیہ چیزاں۔ تقریباً کم و بیش 1 فٹ the height ہونی ہے۔ کن وغیرہ تسیں ویکھ لو، ٹھیک ہے۔ تہانوں دسدا جاواں کہ ہن صرف بچے نیں پارک دے وچ۔ ہوندا نا جیویں پٹھان ویڈیو بناؤندے سامنے کتا کر لیندے جی، بہت پیندے نیں۔ ایہہ ایداں ہی راکھی کردے آ، کوئی چیز ہلکی جیہی ہووے تاں شور شروع کر دیندے۔ ویکھو، خوبصورت چیزاں نیں ماشاءاللہ، ماشاءاللہ وی کہہ دینا چاہیدا ہر اوہ چیز جیہڑی تہانوں دیکھ کے خوبصورت لگے۔ تے ونس اگین تہانوں اک دفعہ سلو موشن چ وی کلپ چیک کرا دیواں، اوتھے وی چیک کر لو تے ویڈیو نوں لائک شیئر ضرور کریو۔ جیہڑا کوئی دوست پنجابی شوق تے نیا، سبسکرائب کر دیو۔ ملدے رہواں گے اس طرح اچھی اچھی ویڈیو لے کے۔ ویڈیو نوں اینڈ تک ویکھو، فیر تہانوں اک دفعہ سلو مو چ وی چیک کرا دینا۔